میں اپنے ایک بزرگ کا جو ہے نا وہ نقطہ نظر بھی عرض کرنا چاہتا ہوں۔ حضرت مولانا شمشاد سلفی رحمۃ اللہ علیہ رحمۃ واسعہ نے ایک دفعہ مولانا منظور صاحب حافظ اللہ کے بارے میں فرمایا۔ اس وقت مولانا منظور صاحب کے بارے میں شیر پنجاب کا لگ بھگ بڑے عروج پہ تھا۔ انہوں نے کہا نہیں بھائی بس، جس طرح ان کا سٹائل ہوتا تھا، اور نہیں بھائی بس، آج کے بعد شیر پنجاب نہیں، اب پروموشن ہو گئی ہے تو آج کے بعد شیر اسلام ہوگا۔ تو اس کے بعد وہ لقب ہمارے ان بھائیوں کے نظر ہو گیا، شیر پنجاب۔ تو آج میں سنت شمشاد سلفی کے طور پر یہ کہہ رہا ہوں کہ نہیں بھائی بس انشاءاللہ آج کے بعد اللہ کی توفیق سے، اور بلکہ خیر بڑی دیر سے، یہ اسلام کے شیر ہیں۔ لوگ کے اندر ہے نا پنجرے سے بند کر کے شیر لے کے ویکھو کون آیا ہے، شیر آیا ہے، شیر۔ یہ حقیقی طور پر یہ اسلام کے سفیر ہیں، یہ اسلام کے شیر ہیں، یہ اسلام کے داعی ہیں۔ یہ دن رات سفر حضر میں اسی ایک دن جناب اتوں لاہوروں ہو کے آ جائیے، دوجے دن پٹھے ہو کے پیا انہیں کہ میں لاہوروں ہو کے آیا، تینوں پتہ نہیں تھکے آیا، میں پیچھے ہو جا ذرا مینوں آرام کرن دے۔ تو حضرات میں خطاب خاص کے لیے ملتمس ہوں، شیر اسلام، شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب دامت برکاتہم العالیہ تشریف لاتے ہیں اور اپنے خصوص شایان شان ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، یار میرے کلے دی آواز تو اٹھنے سے زیادہ ہے۔ نعرہ تکبیر، شان قرآن، شان مصطفیٰ، شان صحابہ، عظمت اسلام، خطیب اسلام حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، شیر اہل حدیث حضرت مولانا محمد یوسف پسروری صاحب، علماء اہل حدیث، شہداء اہل حدیث، مسلک حق مسلک اہل حدیث حضرت مولانا محمد یوسف پسروری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ وقال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ۔ یہ ڈبلنگ بن گیا، بس سادہ چلا۔ نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سا رہبر شہانہ ملا ہے۔ نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سا رہبر شہانہ ملا ہے۔ مبارک ہو حافظ کے قرآن کو یارو، جسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ میں پوچھنا وا فلک دے تاریاں نو، لوکی سو گئے تسی کیوں جاگ دے ہو؟ چمک چمک کے بنے رات دی زینت،
جھک جھک کے تھلے کی چاک دے ہو مینو اگو فلک دے تاریاں کیا ساڈی واہ نہ کوئی پیش جامدی ہے چھڈ کے فلک مرکز ربانیاں چ آ بئیے جتوں آواز قرآن دی آمدی۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک کہے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی ہے، پھر خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار، تھوڑے اور میرے دل دی بہار، پوری کائنات واسطے ہدایت دا نور، تھوڑے اور میرے دلان دا سرور، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میں اپنے انتہائی مشفق، مربی، مہربان جماعت دے عظیم خطیب لاسانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، جو کہ اس مرکز دے رئیس بانی، اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور انہوں دی پوری باڈی جدے اندر قاری حسان حماد صاحب، مولانا صفی الرحمان صاحب، رضی الرحمان صاحب اور دیگر انہوں دے تمام رفقاء، معاونین اور اتھوں دے اساتذہ اور انہوں بچیاں دے والدین نو میں اس بات دی مبارک بات دینا اور دعا گو ہاں کہ اللہ جنہ بچیاں دے سینیاں دے اندر تساں قرآن نو جمع فرمایا ہے، اللہ انہاں بچیاں نو دین دے عظیم دائی بنا، اور اس مرکز نو اللہ قیامت دیاں دیواراں تک اللہ آباد اور شاد رکھے، اچھی کہہ دو آمین۔ میں موقع محل دے لحاظ نہ قرآن دے فضائل اور تعلیم و تربیت دے حوالے نہ چند گزارشات کرنا چاہنا، اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن دا پڑھنا، قرآن دا پڑھانا، احادیث دا پڑھنا اور حدیث دا پڑھانا یہ بڑا اچا اور سچا عمل ہے۔ میرے پیغمبر دی یونیورسٹی دے ایک طالب علم نے جنہوں حافظ الحدیث دے نام نہ یاد کیتا جاندہ ہے، انہاں دا نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ انہاں نے 7 ہجری چ اسلام قبول کیتا ہے، اور 11 ہجری دے اوائل دے اندر نبی علیہ السلام دنیا تو رحلت فرما گئے، اور بہت زیادہ 3 سال دی معیت دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ 5374 احادیث دے حافظ بنے، اور 24 گھنٹے نبی علیہ السلام دے نال رہندے سن۔ انہاں کوئی کھجوراں لا وہ تھیلا سی، وہ موڑے تے رہندا سی، تے 24 گھنٹے نبی علیہ السلام دے نال رہندے۔ اس تھیلے واسطے بھی نبی نے دعا کیتی سی۔ سیرت النبی دے اندر سید سلیمان ندوی رحمہ اللہ نے، اور ترمذی دی جلد ثانی دے اندر امام ترمذی رحمہ اللہ نے اس روایت نو آندا ہے کہ 1700 دا لشکر تیار ہویا، نبی علیہ السلام نے سفر شروع کیتا، پیغمبر نے 2 پتھر بنے نے، صحابہ نے 1 بنے ہے، رستے چ سفر کرن دی وجہ تو صحابہ نڈال ہو گئے، آپ نے پڑاؤ ڈالیا، فرمایا کہ کوئی چیز کھان واسطے ہے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمان لگے، اللہ رسول میرے کو چند کھجورا نے مشکیزے، سکے مشکیزے دے اندر نے۔ آپ نے فرمایا ابو ہریرہ انہوں ذرا چاڑنا، کھجورا نکلیاں تے 21، کھان والے کنے 1700۔
تے میرے محبوب دی اے عادت مبارکہ سی کھان واری سب تو پیچھے تے لڑن واری سب تو اگے. جدو آپ میدان جہاد چ جاندے نا آپ دی سواری سب تو اگے تے جدو فتح ہو جاندی پیغمبر دی سواری سب تو پیچھے. ایتھے تے پیر کھان واری سب تو اگے لڑن واری پچھلے کمرے چ. ایتھے کم الٹ چلتا ہے. جے کوئی ود گیا تے تبرک ہی صحیح, جے ودیا تے پھر ہی ہے, نہ ودیا تے پھر اللہ حافظ. لیکن نبی علیہ السلام فرماندے نے بھی لیا ادھر میرے ال ویکھو 21 کھجوراں آپ نے اپنی مٹھ چ لئیاں, بسم اللہ پڑھ کے نا دسترخوان تے رکھ دیتیاں. فرمایا ابو ہریرہ 10 بندے بلائی جا تے کھجوراں کھوائی جا. حضرت ابو ہریرہ آندے نے میں 10 کھجوراں وال ویکھاں تے 1700 دی لین وال ویکھاں. پر ایک ذہن میرے چے وہ بھی ہے سی کہ دودھ دا پیالہ پھڑ پہلو 17 نو پیا آندے نو بھی ہے میرے ذہن چ بات. اور پھر حیرانگی دی بات ہے کہ 17 نو جدو پیایا نا جس جگہ تے پہلے نے منہ لایا اوتھے ہی 17 نے منہ لا کے پیتا ہے, تو اوتھے ہی پھر 71ویں ابو ہریرہ نے منہ لا کے پیتا ہے. جتھے 71 نے منہ لا کے پیتا ہے اسی جگہ تے منہ لا کے پھر آمینہ دے لال نے پیتا ہے. ذرا غور کی اتنے تو پیر جھوٹا کھاندے ہی نہیں نا. پیر دی منجی وکری, کمرہ وکھرا, برتن وکھرے, چھابا وکھرا. تھانوں پتہ ہے برتن جنہ دے پھر الگ ہوندے نے, اگوں تسی جاندے ہی ہو سیانے لوگ ہو. اتنے ہر چیز ہی الگ. لیکن پیغمبر نے اپنے صحابہ دے اس جگہ تے منہ لا کے پیتا ہے, پھر وہ دودھ ختم ہو گیا. اتنے بھی 10 بندے آؤ بھائی, 10 آئے, 20 آئے, 30 آئے, 1000 آیا. حضرت ابو ہریرہ کہندے نے کھجوراں مکنیاں تے ایک پاسے کپڑے چو چھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں. یہ وہابیاں دا پیر ہے. سبحان. یہ جتھوں ننگدا گیا رنگ لاندا گیا, قدم قدم پہ برکتیں, نفس نفس پہ رحمتیں. جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا, جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک, وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا. وہ کائنات ایسا مثال لے آؤ تے صحیح. 1700 کھا گیا, کھجوراں مکیاں نہیں تے کھجوراں سکیاں بھی نہیں, کھجوراں ود گئیاں تے نبی علیہ السلام نو ابو ہریرہ نے اللہ رسولہ ودیاں محل اللہ. تو ہن گل اگلی سنن والی ہے. آپ نے فرمایا بھی اپنیاں 21 وچوں کڈ لے. ابو ہریرہ نے میں 21 لواں گا پر برکت دی دعا تسی کرو. آپ نے 21 کھجوراں لئیاں, ادھر میرے ال ویکھو, اپنی مٹھ دے اندر بند کیتیاں, نظر اٹھائی, اٹھی تو دعا بن گئی, جھکی تو حیا بن گئی, ترشی ہوئی تو ادا بن گئی, مڑی تو قضا بن گئی. اس نظر دے کیا کہنے ہو, نظر اٹھے قبلہ چینج ہو جائے. اس نگاہ دے کیا کہنے, اللہ انہاں کھجوراں دی برکت پا دے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے ابو ہریرہ لیا بھی توشہ دان کی تھی. آپ نے اگے کیتا, آپ نے دو ہاتھاں نال کھجوراں 21 جڑیاں سن نا اس توشہ دان چ پا دتیاں تے فرمایا ابو ہریرہ اینو موندا نہیں کرنا, اے تے وچوں ہی کڈ کڈ کے کھاندا رہی. حضرت ابو ہریرہ نے توشہ دان میرے کو 27 سال رہا ہے. 27 سال. اگلی گل سننا جی, سیرت النبی سید سلیمان ندوی رحمہ اللہ لکھتے ہیں حضرت ابو ہریرہ نے میں 50 وسق یعنی 200 من کھجور اس توشہ دان چو کڈ کے میں اللہ دے راج بھی دیتی, کھجوراں پھر بھی نہیں مکیاں. حضرت تیناں گلاں دا بڑا دکھ ہویا. جس دن آقا دنیا تو گئے میں بڑا ہی رویا. حضرت عثمان دی شہادت ہوئی, بڑی مظلومانہ بڑا رویا. جدن وہ توشہ دان ڈیک کے ٹوٹ گیا ادھر بھی بڑا رویا. وہ توشہ دان حضرت ابو ہریرہ دے کندھے تے رہیا. کھجوراں کھائی جاندے سن تے نبی علیہ السلام دے کول نہ پڑھی جاندے سن, علم احادیث پڑھی جاندے سن. ایک دن نہ بیٹھیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمان لگے اللہ رسول منو کہے بات دیا نصیحت کے کر دیو. یہ جڑی حدیث میں بیان کرن لگا نا, مولانا ساڈے جماعت دے گزرے نے بہت بڑے عالم دین, انہوں نے کتاب لکھی ہے مسند ابی ہریرہ. مولانا عطاء اللہ طارق صاحب جنہ دی معاذ طارق لکھی ہے, انہوں نے حضرت ابو ہریرہ دیا ساریاں حدیثاں نو کٹھا کیتا ہے. او دے اندر انہوں نے یہ حدیث آندی ہے حسن درجے دی. ہن بڑی توجہ نہ سننا. آندے نے اللہ رسول منو کسے بات دی نصیحت کر دیو.
آپ نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر، قرآن سکھیا کر تے قرآن سکھایا کر۔ حضرت ابو ہریرہ نے اللہ رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا مینوں بھی کچھ ملے گا؟ فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا نا، بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا۔ ذرا غور کرو کتنی بڑی عظمت قرآن دے پڑھن پڑھان والیاں دی۔ قاری صاحب کتنی بڑی عظمت ہے، انہاں نو ایویں نہ سمجھیا کرو بھئی کاری پڑھان ڈے نے وہ چھڈو جی پراں۔ کئی بندے کاریاں نو ملازم سمجھدے نے، اجے تک بڑی وڈی انہاں دی غلط فہمی ہے۔ ہمیشہ ایک میری بات اج نوٹ کر لو، جیڑا انسان کسے عالم خطیب قاری دی قدر کردا ہے نا، عزت کردا ہے، ایک وقت آندا ہے اللہ او دے خاندان چوں بھی عالم پیدا کر دیندا ہے۔ یہ میں پڑھی لکھی بات تھانوں دسنا پیا۔ ساڈے پنڈ جدوں جلسہ ہوندا سی نا 2 روزہ کانفرنس، تے میری والدہ محترمہ نے کھانا پکانا علماء دا بڑے شوق نال۔ ساڈے پنڈ ہائی سکول ہے، اتھوں دے ٹیچر شکرگڑھ دے ہونے، انہاں اتھے رہنا بڑے بڑے سال رہے، جننے سال رہے میری والدہ نہیں کھانا دیتا۔ میں ایک دن اپنی امی نوں کہا میں امی تسی کھانا پکاندے ہو ہور کسے نوں بھی پکان دیا کرو۔ کہنے لگے پتر نہیں، انہاں دی خدمت کراں گی تے رب تینوں عالم بنائے گا۔ اور او گل مینوں ماں دی اج یاد آ رہی۔ اس واسطے علماء دے مؤدب بن جاؤ، علماء دی خدمت کریا کرو، علماء دی توقیر کریا کرو، احترام کریا کرو، انشاءاللہ پھر آن والی نسل چو اللہ قرآن دے قاری اور قرآن دے حافظ پیدا کر۔ اگے آئیے دوسری حدیث سنیے قرآن دی فضیلت دے حوالے۔ ایک کتاب ہے فتاوی الدین الخالص، او دی جلد نمبر 6، مولانا امین پشاوری حافظہ اللہ، انہوں نے حدیث آندی او لوگ جنہاں نو مرن تو بعد قیامت تک قبر دی مٹی نہیں کھاندی، جنہاں دے وجود بالکل اس طرح ہی رہندے نے جویں دفن کریدا ہے۔ پہلا نمبر انبیاء دا ہے، انبیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، شہداء دے وجود نو، اولیاء صحابہ دے وجود نو۔ اسی لائن چوں نہ ایک شخصیت دا تذکرہ کیتا ہے جڑا قرآن دا قاری تے حافظ ہے نا، دین دا عالم ہے، جدو دنیا تو فوت ہوندا ہے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین والوئی کر دینے، اے زمین تیرے اندر میرے قرآن دا قاری حافظ آ رہا ہے، یہ دا گوشت نہ کھائیں۔ زمین بول کے آندی اللہ میں کیویں کھا سکنی ہاں، یہ دے سینے ہی تے تیرا قرآن ہے۔ کاموں کی دے باسیو جدے سینے جی قرآن ہوئے انہوں قبر دی مٹی نہیں کھاندی، جہنم دی آگ کیویں کھائے گی؟ ذرا غور کیجئے نا، ایک قرآن دا پڑھنا پڑھانا کوئی معمولی عمل نہیں۔ خدا را اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کیجئے، کم از کم اگر 4 بچے نے 4 ہی حافظ بننے چاہیے، 4 نہیں تے 1 بنا جاؤ، تھوڑے مرن تو بعد تھوڑا جنازہ تے پڑھا لے۔ وہ بول دے نہیں تے جیڑا درد تیرے بیٹے دے دل چ تیرا ہونا ہے نا، وہ کسے مولوی تے مفتی دے دل چ نہیں ہونا۔ میں صحیح بات کہہ رہا، میں اپنے بزرگاں دا جنازہ لگا پڑھان، میری کوشش میرے استاد پڑھان، لیکن انہوں نے کہا تینوں کا دے واسطے پڑھایا؟ میں جو جنازہ پڑھایا دعا نہ پڑھی جائے۔ انہوں کہنے لگے ہن جیڑا درد تیرے دل چ آیا یا جویں تو جنازہ پڑھایا نا، ایویں میں نہیں سا پڑھا سکدا۔ اگلے دن ایک میرا ڈاکٹر MBBS سی، بڑا یار سی، 4000 روپیہ فیس لیندا سی چیک کرن دی، فوت ہو گیا۔ او دا بیٹا بھی اگو MBBS، ایکو ہی بیٹا، ہن پیو دی میت پئی ہے تے بیٹا کی آندا ہے ابا دنیا دی ڈگریاں دے کے ٹر گیا، جنازے دی دعا یاد ہی نہیں کرائی۔ دنیا دی ڈگریاں دے کے ٹر گئے ہیں، بیٹے انجینئر بناؤ، ڈاکٹر بناؤ، دنیا دے فلاسفر بناؤ، لیکن خدا را انہاں بچیاں نو دین دی دولت نہ آراستہ کر جو، تیرے مرن تو بعد تیریاں نسلاں چے دین باقی رہے، تینوں قیامت تک قبر چ ثواب ملتا رہے گا۔ یہ بہت بڑا صدقہ جاری ہے قرآن دا پڑھنا اور پڑھانا۔ آئیے ذرا غور کیجئے، فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔
फरमाया ये कुरान असां उतारे है, इहदी हिफाजत भी असी करांगे। दिल्ली दा चौक है, ईसाइयां दा पादरी है, ऐलान कर देंदा है, आंदा मुसलमानों तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना वा मेरी अंजील सच्ची है, आ जाओ इस चौक दे अंदर अग जला लेने आ, तुसी अपना कुरान सुट दे हो, मैं अपनी अंजील सुट देना वा। जेड़ा सच्चा होएगा ओदी किताब बच जाएगी, जेड़ा झूठा होएगा ओदी किताब सड़ जाएगी। अल्लाह अल्लाह। शाह अब्दुल अजीज देहलवी मर्दे मुजाहिद जिंदा ने, मुसलमान कट्ठे होके शाह अब्दुल अजीज दे कोल आउंदे ने, आंदे ने शाह जी अज किन्ने दिन हो गए ने, ईसाइयां दा एक पादरी है वो दिल्ली दे चौक च ऐलान कर रहा है, आंदा मुसलमानों तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना मेरी अंजील सच्ची है, आ जाओ तुसी इत्थे अग जला लेने आ, तुसी अपना कुरान सुट दे हो, मैं अपनी अंजील सुट देना वा। जेड़ा सच्चा होएगा ओदी किताब सड़ जाएगी, बच जाएगी, जेड़ा झूठा होएगा ओदी किताब सड़ जाएगी। इन्हें अंजील नू मसाला इस किस्म दा चाढ़िया है, उस मसाले नू अग नहीं लगदी। शाह अब्दुल अजीज देहलवी दिल्ली दे चौक चा जांदे ने, इस पादरी नू आंदे ने दस की आना, आंदा जनाब मेरा एक चैलेंज है, तुसी आंदे हो साडा कुरान सच्चा है, मैं कहना मेरी अंजील सच्ची है, आजो इत्थे अग जला के तुसी अपना कुरान सुट दे हो, मैं अपनी अंजील सुट देना वा। शाह अब्दुल अजीज देहलवी रहीमाहुल्लाह फरमान लगे, तू कहना कि कुरान असी अग दे अंदर सुट दईए, साडा ईमान साडी गैरत इस बात की इजाजत नहीं देंदी, असी ते कुरान नू बेवुजू हथ लाना पसंद नहीं करते, असी कुरान नालों उच्चा बहना पसंद नहीं करते। तू आना कुरान अग च सुट दईए, ये नहीं साडी गैरत पसंद करदी, इस तरह करना कुरान मेरा है, अंजील तेरी है, तू अंजील अपने सीने ना ला लै, मैं कुरान अपने सीने ना ला लेना वा, अग जला लेने आ, तू भी अंजील सने अग च छाल मार दे, मैं भी कुरान सने अग च छाल मार देना। जेड़ा सच्चा होएगा वो सने किताब ही बच जाएगा, जेड़ा झूठा होएगा वो सने किताब ही सड़ जाएगा। ईसाइयां दा पादरी दिल्ली दे चौक दे विचों नस पैंदा, आंदा मैनू पता हुंदा शाह अब्दुल अजीज वर्गे मरदे मुजाहिद जिंदा ने, अज मैं वो मसाला जेड़ा अंजील नू चाड़ के आया सा ओ ही मैं अपने बदन नू चाड़ के आउंदा। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। एक अंग्रेज ते एक यहूदी आपस बैठे ने मशवरा कर रहे हैं, ये अज दे नहीं दुश्मन, ये अजला तो थोड़े दुश्मन ने, लेकिन हमेशा तो मुसलमान हुक्मराना ने यहूदियों को अपना यार बनाया, उन्हां दी वजह तो अपने मुल्क के अंदर बदअमनी पैदा की थी। अंग्रेज आंदा यहूदी नू मुसलमाना ते गालिब मैं किवें आ सकना, उदों तादाद के लिहाज ना मुसलमान थोड़े सन, है गालिब सन, हुण तादाद के लिहाज ना मुसलमान ज्यादा ने, है मगलूब ने। वो मुअज़्ज़ज़ थे जमाना में मुसलमान होकर, हम खार हो रहे हैं तार के कुरान होकर, कुरान छड्डिया ताई ते तेरे मुल्क की महंगाई खत्म नहीं होंदी, कुरान छड्डिया ही ताई ते कत्लो गारत है बदअमनी है, कुरान छड्ड दिता है पाकिस्तान के अंदर असी सारिया ने कुरान पढ़ते ही नहीं। जदों दी फेसबुक आ गई है, दिन रात साडी नौजवान जनरेशन जिहड़ी है ना वो फेसबुक ते ही लगी है। कुरान एडा है शैतानी चरखा, कुरान पढ़ना भुल गए, पूरी पूरी रात साडे नौजवान इस फेसबुक ते गुजार जाते हैं। सुबह फजर की नमाज तो पहलू सौ जाते हैं, कोई नमाज नहीं पढ़ता। सवेरे फजर की नमाज च कौन होंदे ने? आ बेचारे बुजुर्ग जिन्होंने रात नींदर नहीं आती। नौजवान ते इल्ला माशाअल्लाह ही है। इस मोबाइल ने साडी नौजवान नस्ल का जनाजा कर छड़िया। कुरान बहुत कम लोग, इतना बड़ा मजमा है, अगर मैं सवाल करा केड़ा बंदा है जिहड़ा एक महीने कुरान खत्म करता है? कोई इल्ला माशाअल्लाह।
اور قرآن پڑھتے نہیں. نبی علیہ السلام نے کی فرمایا؟ جیڑا بندہ اپنے رب نہ ڈائریکٹ گلاں کرنا چاہتا ہے وہ اللہ دے قرآن دی تلاوت کرے. وہ اللہ دے قرآن دی تلاوت کرے گا وہ اپنے رب نہ ڈائریکٹ گلاں پیا کردا ہے. بلکہ منو ایک حدیث اور یاد آئی. نبی علیہ السلام فرماندے نے ایک بندہ دعا کردا ہے دوجا بندہ نفلاں چ منگدا ہے. وہ نفلاں چ منگدا ہے دعا کردا ہے. ایک تیجا بندہ قرآن دی تلاوت پیا کردا ہے وہ منگدا نہیں. جیڑا دعا کردا ہے وہ منگ رہا ہے انہوں ملنا ہے. جیڑا نفلاں چ منگدا پیا انہوں پھر ملنا ہے. لیکن جیڑا قرآن پڑھدا ہے وہ منگدا نہیں. وہ قرآن پڑھی جا رہا ہے. آقا فرماندے نے اللہ آندے نے تو قرآن پڑھی جا تینوں بغیر منگن تو میں عطا کری جاواں گا. میرے پیغمبر دا ایک صحابی آندا ہے آن کے آندا ہے محبوب جی میرا ایک چھوٹا پائی ہے وہ گھر دے اندر قرآن پڑھی جاندا ہے انہوں ذرا بلا کے سمجھاؤ میرے نال وہ بھی مزدوری کرے میرے نال کام کرن نہیں جاندا. وہ گھر قرآن ہی پڑھی جا رہا ہے. صبح نماز تو بعد قرآن پڑھے سارا دن میرے نال کام کرے میں کلہ ہی کام کرنا. تے میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے؟ فرمایا ہوئے اللہ والیاں تیرا چھوٹا پائی گھر چ قرآن پڑھدا ہے او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق دے رہا ہے. اس قرآن دیاں اپنیاں برکتاں نے. قرآن پڑھیا کرو. اللہ پاک نے آسمان تو اس قرآن نو اتارے ہے یہ دی حفاظت دا ذمہ بھی آپ لیا ہے. کنیاں کتاباں نازل کی دیاں میں تفسیر کبیر حضرت امام رازی رحمہ اللہ دی پڑھ رہا سا. صحف ابراہیم و موسیٰ دے تحت انہوں نے ایک روایت آن دیئے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی اللہ نے آسمان تو کنیاں کتاباں نازل کی دیاں. آقا فرماندے نے ابو سعید 104 کتب نازل کی دیاں نے. اللہ پاک نے آسمان تو 50 صحیفے حضرت شیش علیہ السلام تے اتارے. 30 صحیفے حضرت ادریس علیہ السلام تے اتارے. 10 صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے اتارے. 10 صحیفے حضرت آدم علیہ السلام تے اتارے. تورات نبی موسیٰ تے زبور نبی داود تے اگے انجیل نبی عیسیٰ تے قرآن ساڈے محبوب تے. علامہ ابن عربی رحمہ اللہ لکھ دینے اللہ نے سارے صحیفیاں تے کتاباں دا علم کٹھا کر کے اپنے قرآن چ جمع کر دیتا ہے. جس طرح اللہ نے سارے نبیوں دیا خوبیاں اپنے محبوب چ جمع نہیں فرمائیاں اس طرح قرآن پوری کائنات دیا کتاباں دے علوم کٹھے کر کے اللہ نے قرآن چ جمع کر دیتے. 70,000 علوم اللہ نے قرآن چ جمع کیتے نے. 10,000 صحابہ قرآن دے قاری تے حافظ سن. 1,34,000 صحابہ نے نبی کو قرآن پڑھے ہے. ذرا غور کرو آپ نے پڑھایا کتے ہوئے مکہ اور مدینہ دی یونیورسٹی آپ نے پڑھایا. پہلے میں بات کو کر لا پھر میں اگے چلنا. ہن یہودی کہہ رہے ہیں تو انہاں تے غالب نہیں آ سکتا. انگریز نو آندا ہے آندا کیوں وہ قرآن تھلے رکھ کے نا معاذ تو اتے اپنا پیر مارتا ہے. توہین یہودیاں کیتی ہے کہ نہیں؟ وہ بولو تو صحیح کر دے نے نا. یہ جلوس کرنا جی قرآن دی توہین ہو گئی فرانس دے اندر فلانے ملک دے اندر. پاکستان جتے توہین نہیں نہ ہوندی نہیں ہوندی. آج جدو بندہ مر جاندہ ہے وہ دے اتے چادر جڑی پاندے نے وہ کی ہے ایت الکرسی شرمگاہ تے کل پیراں تے یہ توہین نہیں. بولیے اے دے تو وڈی توہین کیڑی ہے؟ اور بھئی دنیا دی کسے کتاب چے عمل ملتا ہے کسے صحابی نے تابی نے تبا تابی نے عمل کیتا ہے. کئی ساڑھے اہل حدیث نے انہاں بھی کام شروع کر دیتا ویکھو ویکھی. میں اگلے دن ایک جنازہ پڑھان گیا انہاں بھی چادر پائی سی. میں اے کہے تو پائی اے جی وہ ساڑھے رشتہ دار سنا دینا ہاں پانی ہے. کسے صحابی نے آمینہ دے لال تے چادر پئی ہے یمنی چادر ہے داری دار سفید سادہ کوئی آتل کرسی کوئی کول نہیں. میں ایک بات کہنا
کہ نبی دے پاک وجود تے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر نہیں آئی تو اس وجود تے پانا جنہیں کدی نماز بھی نہیں پڑھی؟ بولیے توہین ہے۔ انگریز آندا ہے یہودی نو مسلمانہ تے میں غالب آ جاواں گا، کس طرح بھئی؟ میں قرآن دے نسخے جلا دیاں گا۔ کنے کو مسلمان نے میں انہاں دے گھراں چوں مسیتاں جو کٹھے کر کے قرآن نو اگ لا دیاں، کیوں بھی کرنا لتی قرآن، ہاں میں اگ لا دیاں۔ انہیں قرآن دے نسخے جلا دیتے نے تے بڑا راضی ہے، میں قرآن جلا دیتا ہے، گھراں چوں مسیتاں چوں نسخے کٹھے کر کے انہیں اگ لا دیتی ہے۔ صبح دا ٹائم ہے، عمر 9 سال ہے، ایک قرآن دا قاری تے حافظ ہے، اکھاں تو نبی نے مسجد دے سین چ کھلو کے قرآن دیاں تلاوتاں پہ کردا ہے۔ انگریز دا وزیر مسجد دے کولوں دی گزردا ہے تو ویندا ہے یہ بندے دیاں اکھاں بھی کوئی نہیں، اکھاں تو محروم ہے تے ایک قرآن دی تلاوت کر رہا ہے۔ وہ انگریز نو جا کے آندا ہے تو انہاں تے غالب نہیں آ سکدا، آندا ہے کیوں؟ فرمایا قرآن دے نسخے تے جلا لویں گا، انہاں دے سینیاں چوں کون کڈے گا؟ میرے بھائی یہ قرآن دیاں حفاظتاں دا ذمہ کنے لیا؟ تورات دا ذمہ نہیں لیا، انجیل زبور دا نہیں، کسے صحیفے دا ذمہ اللہ نے نہیں لیا۔ اور حیرانگی دی گل ہے کسے کتاب تے صحیفے نو اللہ نے اپنی کلام نہیں آکھیا، اگر اپنی کلام آکھیا تے رب کائنات نے قرآن پاک نو آکھیا ہے۔ اس واسطے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے دنیا تے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ میرے تھوڑے پیر و مرشد آئے امیہ دے وچوں الذین یتبعون الرسول النبی الامی الذی، حدیث بخاری دی حرزا للامیین، امیہ دے نگہبان بن کے آئے۔ جدو امی دی نسبت ساڑھے وال ہوئے گی ایدہ معنی ان پڑھ، جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر یہ نہیں کہنا ان پڑھ نبی، بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹر اب رحمان کولو پڑھیا ہوئے۔ ایک نا مائیکل ہارٹ گزریا، انہیں دنیا کے 100 عظیم ایک کتاب لکھی عظیم انسان، وہ دے فرنٹ ٹائٹل تے انہیں نا لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یعنی دنیا دا سب تو عظیم انسان جڑا نا وہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انہوں سوال کیتا بھی تو عیسائی ہے تو مسلمانہ دے نبی دا نام لکھے ہی اپنے حضرت عیسیٰ دا لکھنا سی؟ انہیں بڑا جواب دیتا گو کمال کر شریع، انہیں کہا بھئی میں دنیا دے اندر نا 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے، کہے دے 5 استاد، کہے دے 10، کہے دے 20، دنیا چ ایک کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں۔ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، احترام مصطفیٰ، حافظ محمد یوسف مسروری صاحب۔ زمین دی دھرتی تے اللہ نے استاد نہیں بنایا، بلکہ آقا فرماندے نے انما انا بعثت معلما، میں پوری کائنات دا استاد بن کے آیا۔ آپ پھر آئے گنا چو ڈانگریاں چو رہزنا چو مکے چن چڑھیا جد لو ہوئی، ترجمہ ہو جائے مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکا نے آیا، راؤ جاندیاں پھلیاں رائیاں نو، گلی باغ بہشت وخان نے آیا، پھسے ہوئے
سن جڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے سترے نصیب جگاں نے آیا آپ نے کی پڑھایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ کتاب تو مراد قرآن ہے تے حکمت تو مراد نبی دی ازل تو لگ کے ہون تک دو ہی کتاباں نے ایک قرآن تے ایک او بولو کی ہویا جے ایک قرآن تے ایک کتاباں دو نے تے کلمے دے جز بھی بولیا جے نا کتے پریشان ہو جائے کلمے دے جز بھی دو نے ہستیاں بھی دو نے بستیاں بھی دو نے تے اسی دو چو ہی پیدا ہویا نا ایک ماں تے ایک باپ جو تیجا رلیا نہیں تے چگا گلیا نہیں ہونے تھے کتاب اور حکمت تو مراد ذرا غور کرو کتاب الرؤیا صحیح بخاری ہے تے نبی علیہ السلام کو ایک عرابی آیا توجہ ہے نا سارے آن کے نا نبی علیہ السلام فجر دی نماز پڑھا کے بہن دے بھی کہے نو خواب آیا کوئی ایک عرابی اگے آندا جی منو خواب آیا جو رات میں آسمان تے نا بدلی بڑی چمکیلی ویکھی ہے او دے اندر نورانیت بڑی ہے ادھر توجہ او دے چو نا دو قطرے گر رہے نے ایک گھی دا ہے ایک شہد دا ہے تھلے لوگ جمع نے ہر ایک چاندہ گھی تے شاید منو مل جائے تے محبوب جی ایک رسی لمکی ایک بندہ چڑھیا دوسرا تیسرا چڑھیا رسی ٹوٹ گئی سما وسیلہ رسی نو ملایا گیا اس خواب دی تعبیر دسیا جی کی ہن کول ہی نا حضرت ابو بکر صدیق قید رضی اللہ تعالی عنہ وہ بیٹھے آندے نے محبوب جی اجازت ہوئے تے میں دس دیا ہونے اتھو ایک بھی نس نکل دی ہے جتھے نبی حاضر ہوئے ناظر ہوئے زندہ ہوئے اتھے ابو بکر بھی اپنی مرضی نہ نہیں بولدا مولوی بولدا پر ابو بکر اپنی مرضی نہ بول دے نہیں محبوب جی اجازت ہوئے میں دس دیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شخصیت ہے جن نے میرے پیغمبر دی زندگی 17 نمازاں نبی دے مسلے تے پڑھائیاں بلکہ میرے پیغمبر دی زندگی جو فتوہ چلے ہے تے میرے ابو بکر دا چلے ہے وہ جڑی ماں عورت آئی آن کے اندیے محبوب جی منو ہے مسئلہ دسے آجے آقا فرماندے نے بی بی کل آئی آج نہیں پھر آئی سونیا پھر تسی نہ ہو وہ فرمایا میں نہ ہوا سدھی ابو بکر دے دروازے تے چلی جائیں آج او ابو بکر کہہ رہے نے سونیا اجازت ہوئے میں دس دیاں دوسری گل لے وے اللہ نے ابو بکر نو خواباں دی تعبیر دا علم جیڑا ہے وافر مقدار چی عطا کر چھڑے ہے آقا فرماندے نے ابو بکر یار تو اے دی تعبیر دس لے فرمایا جی وہ جڑی آسمان تے بدلی ہے نا بڑی چمکیلی ہے اے تو جدے نورانی اے تو مراد شریعت ہے تے جڑا گھی دا قطرہ ڈگدا پیا اے تو مراد قرآن ہے تے شہد دے قطرے تو مراد قرآن دی مٹھاس ہے تے جڑے لوگ تھلے جمع نے نا ہر ایک چاہتا گھی تے شاید مینوں مل جائے تھوڑی امت ہے جڑی رسی لمکی ایک بندہ دوسرا تیسرا چڑھیا اے تو مراد خلافت ہے تے نال ہی ابو بکر آندے نے اللہ رسول میں خواب دی تعبیر صحیح دس رہی ہے فرمایا ابو بکر غلطی کر گیا ہن غلطی ابو بکر کو ہو سکتی ہے تو مولوی کو نہیں ہو سکتی وہ بولتے نہیں کیوں ہو سکتی دنیا دے اندر اگر غلطی تو مبرہ منزہ ذات ہے وہ صرف نبی دی ذات ہے جبریل وحی لے کے آقا دے قلب اطر تے ہوندا ہے ابو بکر دے دل تے نہیں آندا اس واسطے ابو بکر کو غلطی سرزد ہو سکتی ہن ایتھے حدیث ختم ہو گئی جڑی عربی متن ہے نا جڑا مدارس چ پڑھایا جاندا اودی گل کر رہے ہیں تھلے حاشیے دے اندر نا اسے حدیث دے حاشیے چ علامہ طحاوی حنفیہ دے بہت بڑے امام نے انہوں نے تھلے حاشیے چ لکھیا ہے کہ جیڑی ابو بکر نے غلطی کی تھی نبی نے اشارہ کیتا وہ غلطی اے سی گھی دے قطرے تو مراد قرآن ہے شاید دے قطرے تو مراد قرآن دی مٹھاس نہیں محمد دی حدیث ہے کیونکہ قرآن چاہیا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ ہے کتاب تو مراد قرآن حکمت تو مراد محمد دی حدیث نبی نے قرآن پڑھایا ہے پڑھنے والے نے پڑھیا ہے بڑی بڑی دور تو آگے پڑھیا ہے جو لڑ لگیاں سو تر گئیاں
اللہ تو سارے قرآن دے لڑ لائے اچھی کہہ دو آمین جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں ساڈی دعوت کی ہے پیغام کی ہے اعلان کی ہے حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے اس واسطے قرآن پڑھاؤ اپنے بچیانو ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین جڑے قرآن دی لڑی چ پروئے گئے اللہ نے انہاں نو دنیا چ بھی مقام دیتا ہے آخرت چ بھی مقام دے گا آج تو بچے نو قرآن پڑھا کے جائیں گا تیرے جان تو بعد بچہ صدقہ جاریہ تیرے واسطے بن جائے گا یہ دنیا چ قرآن پڑھے گا اللہ تینو قبر دے اندر سکون عطا کرے گا منو یاد آئے حافظ عبد المنان وزیر آبادی سب کہہ دو رحمت اللہ اکھاں تو نبینے سن باپ نے نبینا سمجھ کے نا انہوں نے داخل کرا دیتا تو چلو میرا پتر معذور ہے دو چار صورتیں یاد کرے گا تو کتے کو جماعت کرا ان باپ دی جانے بلا انہیں قرآن دا حافظ مسلم بخاری ابو داؤد سارا ہی حافظ بن جانے اگو پھر شگرد کون سید داؤد غزنوی رحمت اللہ شگرد کون مولانا اسماعیل سلفی رحمہ اللہ شگرد کون مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ دنیا تو حافظ عبد المنان دے باپ فوت ہوئے خواب چ باپ ملے پتر عبد المنان دنیا چ قرآن تو پڑھنا جنت چ درجے میرے ودن ڈے ایتھے آن کے پچھتانا دوجے پتر بھی نبینے ہوندے انہوں نے بھی قرآن دے کاری تے حافظ ہی بنا چھڑدا کتنی بڑی بات مینوں بڑی شاید شیخ ربانی صاحب نو بھی یاد جدو حافظ عبداللہ صاحب شیخو پوری فوت ہوئے نا تے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ نے انہوں نے جنازے تے بات کہی کہ حافظ عبداللہ دنیا ہی دو بڑے وڈے صدقہ جاریہ چھڑ کے ٹور چلے تبلیغ تے تو کیتی ہے جڑی کیتی ہے او دا تے مولی کوئی نہیں لیکن دو صدقہ جاریہ کیڑے ایک چوک چ مسجد بنا چلے قیامت تک قرآن حدیث دی آواز گونجدی رہے گی تینوں برابر دا ثواب ملنا ہے تے دوجا دو بچے حافظ قرآن بنا چلے دین دے عالم یہ تیرے واسطے سب تو بڑا صدقہ جاریہ اس واسطے خدا را اپنے بچیاں نو دین دے عالم قرآن دے کاری بنائیے اور حدیث سنیے جدو بچہ زمین تے بہ گیا آندا نا ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب یاد ہے اللہم اغفر لہو ورحمہ وعفی واعف عنہ اللہم ادخلہ الجنت الفردوس وعیذہ من عذاب القبر ومن عذاب النار ربنا اغفر لی ولی والدی اللہ تیرا جنت دے اندر ایک درجہ بلند کر دیں دینے وہ درجہ کی ڈاکو ہے جنہ کو ساڑھے مرکز دا تے زمین دا لینٹر ہے نہیں کما بین السماء والارض جنہ زمین اسمان دے درمیان خلا ہے یہ خلا کڈا ہے 500 سال لگ دے نہیں تو پہلے اسمان تے پہنچن دے پھر اگو پہلے اسمان دا مٹاپا بھی 500 سال دا ہے پہلے اسمان تو دوجے اسمان دا درمیانی وایا بھی 500 سال دا ہے ایڈا وڈا جڈا خلا ہے ایڈا جنت چ ایک درجہ ہے
ادھروں پتر قرآن پڑھی جا رہا ہے، باپ دے درجے بلند ہوندے جا رہے. ایک دن آندا ہے یہ حدیث دے الفاظ، اللہ میری کیڑی نیکی ہے جنت میرے درجے ودتے ہی جا رہے ہیں. فرمایا تیرا پتر قرآن دا قاری ہے نا، دین دا عالم ہے، وہ دنیا جی قرآن پڑھدا ہے، تیرے واسطے دعا کردا ہے، جنت چ تیرے درجے بلند کر رہے ہیں. اور تفسیر کبیر سے امام راضی نے ایک واقعہ لکھا ہے، حضرت عیسیٰ علیہ السلام قبرستان جو گزر رہے ہیں، ویکھیا قبر چو آگے شولے مار رہی. اللہ انہیں بیچارے نے کیڑا گناہ کیتا ہے؟ جب واپس آؤ گے پھر دساں گا. واپسی آئے وہ قبر دی نار گلزار بن گئی. امام راضی لکھتے ہیں حضرت عیسیٰ نے اللہ جاندیاں نار آؤندیاں گلزار. فرمایا یہ نہیں دسنا میں دی قبر نو نار کیوں بنایا، گناہ نہیں دسنا، میں گلزار کیوں بنایا یہ دسنا. یہ دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے، یہ دے بچے نے آج پہلے دن بسم اللہ پڑھی، یہ دے بچے نے بسم اللہ پڑھی، میں دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے. کاموں کی والو اگر بچہ بسم اللہ پڑھے پیو دی قبر ٹھنڈی ہو جائے تو جب بچہ حافظ قرآن بن جائے پھر کتنا بنا جائے. بولو اس واسطے قیامت نو اللہ نے پوچھنا ہے، بچیاں دے متعلق پوچھا جانا ہے. اج جنہاں نو چاواں والے کھوکھیاں دے تے ورکشاپاں دے تو ہی چھڈ آوندے چلو ایتھے کم سیکھ، انہیں قیامت نو تیرا گریبان ہونا تے بچے دا ہاتھ ہونا. یاد رکھیا جی انہاں نو ضائع مت کیجیے. انہاں چی الحمدللہ بھی برمان پیدا ہوندے نے، انہاں بچیاں دے وچوں ہی حافظ محمد گوندل بھی پیدا ہوندے نے، انہاں بچیاں جو ہی اسماعیل سلفی پیدا ہون گے. میرے بھائیو یہ بچے قیمتی اثاثہ نے، انہاں بچیاں نو ضائع مت کیجیے قرآن دی وجہ تو. آخری بات سن لو، حدیث واقعہ سن لو، میں پھر اگے وہ حافظ آباد بھی پہنچنا ہے. اللہ تعالیٰ تھوڑا یہ اج مل کے بیٹھنا اپنی بارگاہ چ اللہ قبول فرمائے. صحیح بخاری دا واقعہ ہے، حضرت عبداللہ بن عباس قید رضی اللہ تعالیٰ آندے نے عمر میری 6 سال ہے تے میرا دل کردہ ہی میں نبی دی نماز تہجد ویکھا، پر آقا تہجد اپنے گھر پڑھ دے سن، میرا ندا نہیں لگتا. آندے نے ویندیاں ویندیاں نا میری ایک سکی خالہ حضرت میمونہ نبی دے نکاح چ آ گئی ہے. یہ خالہ کیوں سن پتہ جی؟ انہاں دی بہن سی اسماء بنت امیس، یہ حضرت جعفر طیار دی بیوی سی. جعفر طیار جنگ موتا شہید ہوئے، پھر اس بیوہ بھابی نے نکاح حضرت علی نے حضرت ابو بکر صدیق دا کیتا ہے، جدے وچ محمد بن ابی بکر پیدا ہوئے. پھر ابو بکر دنیا تو گئے، اسے ہی اسماء دا نکاح حضرت علی نے خود کیتا ہے. یحییٰ بن علی اور اصغر بن علی 2 بیٹے پیدا ہوئے اسے ہی اسماء چو. اس اسماء دی ایک بہن ہے، او دا نکاح حضرت عباس نہ ہویا نبی دے چاچے نہ. ایک بہن دا نکاح حضرت حمزہ امیر حمزہ نہ ہویا. ایک بہن دا نکاح حضرت امیر معاویہ نہ ہویا. اور حضرت امیر معاویہ حضرت علی دے ہم زلف، حضرت ابو بکر دے ہم زلف، حضرت جعفر طیار دے ہم زلف، حضرت عباس دے ہم زلف، امیر حمزہ دے ہم زلف تے آمینہ دے لال دے بھی ہم زلف. انہاں دی ستیلی بہن سی نا حضرت میمونہ نبی دے نکاح چاہیے. ہن حضرت عباس آدھے نے میری عمر 6 سال، میں کہا خالہ جی جدو خالو جی دی واری تھوڑے گھر ہوئے مینوں ضرور دسیا. آدھے نے ایک دن واری آ ہی گئی، میں آ گیا، نبی علیہ السلام تشریف لے آئے، آپ نے وضو کیتا ہے، لوٹے چ پانی پایا، مسواک کیتی ہے، وضو کیتا ہے تے 2 نفل نیت لے تے آندے نے میں سونا کتوں دی. میں اکھاں کھول کھول کے ویندا رہا کہ عام رکوع سجود آپ دا ویندا رہا، 2 نفل پڑے لیٹ گئے، پھر چھوڑی دیر بعد اٹھے، لوٹے چ پانی پایا، اسی روٹین دے اندر مسواک کیتی، وضو کیتا، آپ نے 2 نفل نیتے. آندے نے میں بھی آپ دے کھبے پاسے آن کے کھلو جانا وا، وضو کر کے میرے پیغمبر نے منو کان تو پھڑ کے اپنی بیک سائڈ تو سجے پاسے کھڑیاں کیتا ہے. آندے نے میں 2 نفل آپ دے نال کھلو کے پڑھے، سورہ بقرہ پڑھی، پھر اگے جا کے نساء بھی پڑھی. آ گیا نا کاری نے پہلی رات تراویاں جو کرنی لمیاں، بابیاں نے کہنا بھی کاری تیرا کی پروگرام ہے؟ یہ تو بھائی لمی تراوی کرن ہی نہیں دیں.
ساڈے پنڈ نا ایک بابا برکت ہوندا ہی فوت ہو گیا. پہلی رات قاری صاحب نے نا کوئی 2 پارے پڑھے تے اگلے دن انہیں کہا لا بھی قاری یہی لنگوٹا کر کے پڑھ ہمارا کنا کو کھلارنا تو اج. اتنے صحابہ ویکھو شوق نہ قرآن سنتے نے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے زندگی نہیں آیا آپ پھر روٹین چ لیٹ گئے تے او جڑا لوٹا پانی والا ہی نا بار بار بھرنا پیندا میں وہ لوٹا پانی دا بھر کے نا اوتھے ہی رکھ دیتا. آپ تیجی دفعہ اٹھے نا تے آپ نے لوٹا پھڑیا تو پانی دا بھریا میمونہ تو بھرے اللہ رسول نہیں وہ بچے نے بھریا ہوئے گا بس وہ لوٹا ہی کام کر گیا جی. اتوں شیکی نکلتی ہے بچے خدمت کرتے انہوں واسطے دعا کرنی چاہیے بولتے نہیں وہ نہ بچیاں واسطے دعا کریا کرو. اگر کوئی باپ ہے استاد ہے کوئی بڑا ہے دعا کرے. نبی علیہ السلام نے ہاتھ چکے اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین. عرشاں والے آ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے دین دی سمجھ دے دے. پھر قرآن دی تفسیر حضرت عبداللہ بن عباس ایویں دی کردے سن کوئی صحابی نہیں کردا. 12 سال دی عمر چ مفسر قرآن بنے نے. 12 سال دی عمر. حضرت عمر بن خطاب نے انہوں نے اپنا مشیر خاص بنایا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے 120 جنگاں لڑیاں 87 زخم تیرہ تلواراں دے خالد بن ولید دے جسم تے اور موت آئی تے بستر تے آئی. اٹھے کہنے لگے عمر ہے کی کیتا یارا چھوٹے جے بچے نو ایڈا وڈا عہدہ دے چھڑے ادھروں کو اٹھیا ادھروں. حضرت عمر کہنے لگے بھی ایک باری سارے کٹھے ہو وہ مسجد نبوی چ جنہیں جنہیں اعتراض کرنا کر لے. سارے انہوں کٹھا کیتا. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. حضرت عمر نے سورت فرمایا بھی یہ تفسیر بیان کرو کی ہے بیان کرو سارے نے بیان کی تھی. آخر کیا عبداللہ تو بیان کر. ہن 12 سال دا لڑکا کی کہہ رہے ہیں سب تو وڈی ہے سورت دی تفسیر ہے سورت میرے محمد دی موت دا سنیہا لے کے آئی. ہوں جڑے گلا کرتے سن حضرت خالد بن ولید دیگر صحابہ کہنے لگے جی اسی اپنے الفاظ واپس لینے ہیں عمر جی لیکن ساڈی ایک شرط ہے اس مسجد نبوی دے اندر ایک یونیورسٹی قائم کیتی جائے او دے اندر قرآن دی تفسیر پڑھان واسطے عبداللہ بن عباس نو مقرر کیتا جائے. یہ 12 سال دا لڑکا قرآن دی تفسیر پڑھائے گا ہی چٹیاں داڑیاں لے دے کو بہ کے پڑھا گے. یہ کنے عزت دیتی ہے بولو تے صحیح. ان اللہ یرفع بہذا الکتاب اقواما. حضرت عمر بن سلمہ 7 سال دی عمر اس بچے دی 7 سال. قاری صاحب قافلہ آن کے مسلمان ہویا اے حنفی بھائی تے آندے نا کوئی بچہ مسلے تے نہیں کھلو سکدا. کیوں جی ساڈی فقہ دا فیصلہ ہے. میں کہا نبی پاک دا ایک صحابی 7 سال دا آپ نے قافلے والے نے پوچھا قرآن آندا جے یہ بچہ آگے ہو کے نا آندا ہے اللہ رسول مینوں آندا ہے سورۃ القضاء وقضاء وقضاء فلان. فرمایا تو کیویں یاد کیتا ہے بھائی. آندا جی وہ قافلے لنگھدے نے نا ساڈے گھر تو تے انہاں نوں ٹھہرانے انہاں دی خدمت کرنے وہ قرآن پڑھدے ہیں میں سن سن کے یاد کر رہا. فرمایا اج تو بعد تو انہاں دا امام ہے. یہ سارے تیرے مقتدی نے چٹیاں داڑیاں والے. اس بچے نو مسلے دا امام کنے بنایا او قرآن نے. اونچی بولو کنے بنایا قرآن نے. حضرت عباس رضی اللہ تعالی عبداللہ بن عباس نو عظمت کنے دیتی ہے قرآن نے. 12 سال دی عمر ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین. اس واسطے میرے بھائیو رمضان قریب ہے مراکز نہ تعاون کریا کرو جتھے اے چھوٹے چھوٹے بچے پڑھتے ہیں. جس طرح مرکز ربانی ہے یہ نہ تعاون کرو. رمضان آ رہا ہے اپنی زکوٰۃ اپنے صدقات انہاں بچیاں تے صرف کرو جنہاں کل نو دین دے عالم بننا ہے قرآن دے قاری بننا ہے. سب تو بہترین اس دور پرفتن دور چ مصرف دا سب تو بہترین جڑا جگہ ہے وہ ادارے نے. اور پھر اگلی گل سنو یہ بچے قرآن پڑھتے ہیں انہاں تے تسی پیسہ خرچ کر دیو پوری زندگی قرآن پڑھن گے تھانوں برابر دا ثواب ملے گا. نالے بھی گل جی اس واسطے اپنی زکوٰۃ اپنے صدقات یہ اداریاں نہ تعاون کیجئے اتاریاں دے نال. ہن جامعہ اسلامیہ جتھے میں پڑھیا اوتھے اج تک محلے دے گھراں چوں کھانا ہوندا ہے
جس سال اسی سا نا اہی مطالبہ کیتا شیخ فروغ صاحب نو جی برچی اتنے مدرسے چ رکھو اتنے کھانا پکے برچی بھی آ گیا سارا کو محلے والے سارے کٹھے ہو گئے نا مدرسے چ آ گئے کہنے لگے جی جدوں دا یہ مدرسہ قائم ہے اہی روٹی بھیجنے جی ماڑی بھیجنے تو دسو ساڈی ہانڈی گھر چ پک دی سب تو پہلے ہی طالب علم دا کھانا پا کے رکھنے تو لہٰذا اسا یہ کام نہیں کرن دینا ہن اس مدرسے جو کنے کنے شیوخ فارغ ہوئے جتھے جتھے گئے وہ محلے والے نو برابر دا ثواب ملی جا رہا ہے وہ آندے ساڈے رزقاں چ کدی کمی آئی نہیں اہی طالب علماں نو کھانا دینے اس واسطے انہاں دے کھانے دا انتظام اہتمام کریا کرو اور تعاون کریا کرو حضرت ربانی صاحب میرے بڑے ہی محسن میرے مربی میرے روحانی باپ بھی نے میرے بڑے بھائی بھی نے میرے بڑے رشتے نے انہاں دے نال اللہ تعالیٰ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اور اس ادارے نو اللہ قیامت دیاں دیواراں تک آباد شاد رکھے وآخر دعوانا ان الحمد